گا خطیب ابن خطیب خطیب دی شان اور ساڑھے مسلک دا سرمایہ ساڑھے مسلک دی جند جان جناب حضرت مولانا قاری سیف اللہ خالد ملتانی انشاءاللہ ان کا عنوان ہوگا کہ جعلی اور اصلی کرنسی میں فرق کیا ہے. آڑے بچے شور کرنے بڑی مہربانی کوئی سیانا پائی میرا انہوں سمجھا دے. مہربانی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے بچے اللہ زندگی دراز کرے, اللہ نیک بنائے, سہلے بنائے, ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنائے. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مشير له ولا وزير له لا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في الخلق والملك والملك وحده بوحدة لا يزال. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا حسب له ولا نسب له ولا جسد له ولا عيب له ولا ريب له ولا ولد له ولا والد له ولا أم ولا له الخال. نشهد أن سيدنا ومولانا
محمدن حامدن محمدن محمودن محمدن حمیدن راشدن مرشدن رشیدن بشیرن نذیرا محمدن داعیاً شاہدن محمدن سراجا منیرا نشہد ان سیدنا و مولانا محمدن ہوا اسوتنا و قدوتنا و عروتنا و عقدتنا محمدن ہوا انور اجدر اختر اکبر اطہرنا و آلانا و اولانا محمدن اماما کاملا محمدن اماما عادلا محمدن اماما فاضلا محمدن اماما اکملا اجملا انورا اطہرا ازہرا محمدن رحمتا کاملتا حجتا قاطعتا سنتا واضحتا محمدن برہانا وسلطانا علی الخلق عند اللہ نشہد ان سیدنا و مولانا محمدن سیدنا و سید ساداتنا عباداتنا شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا آیاتنا محمدن سیدنا و سید الفکر والفکر محمدن سیدنا و سید الحنین والبدر محمدن سیدنا و سید الصبر والشکر محمدن سیدنا و سید السفر والحذر محمدن سیدنا و امامنا و امام الحسن والجمال نشہد ان سیدنا و مولانا محمدن حسینا احسنا محمدن جمیلا اجملا محمدن طاہرا اطہرا محمدن کاملا اکملا محمدن حسینا احسنا من حاجبین محمدن انورا من عینین محمدن ارحمن من شفتین محمدن حسینا احسنا من خدین و اذنین و من کبین و کتفین و اذدین محمدن حسینا احسنا من مرفقین و ذراعین و رسغین محمدن حسینا احسنا من ابہامین سبابتین شہادتین خنسرین بنسرین محمدن حسینا احسنا من ضلعین و جنبین و فخذین و رکبتین و ساقین و کعبین و رجلین محمدن امامنا و امام القبلتین محمدن امامنا و امام الحرمین
محمدا امامنا وامام الثقلین محمدا امامنا وامام الہجرتین محمدا هو نبیہ وصفیہ ودلیلہ وخلیلہ محمدا عبدہ ورسول اللہ نشہد ان سیدنا ومولانا محمدا حسینا احسنا من راس وحسن وکتف وکیف وجمت ولمت ووفرت وزفرت واسرت ونصرت ویسرا محمدا حسینا احسنا من لسان وبیان وشان وقرآن وفرقان من ایمان وایمان محمدا حسینا احسنا من دین وادیان من علم وعرفان من دین وادیان من ذہن واذہان محمدا حسینا احسنا من ذکر واذکار من فکر وافکار من دور وادوار من دور وادوار من لیل ونہار محمدا امامنا وامام الیول والمآل نشہد ان سیدنا ومولانا محمدا حسینا احسنا کاملا اکملا جمیلا اجملا من جمال وکمال ویول ومآل من مثال وامتصال من ارتحال وارتجال من قول وقال محمدا حسینا احسنا من اسمت ومعصوم من قسمت ومقسوم من نظم ومنظوم من علم ومعلوم محمدا حسینا احسنا من تحریر وتقریر وتبشیر وتعصیر وتعبیر وتدبیر محمدا حسینا احسنا من تنزیل وتعمیل وتکمیل وترتیل محمدا امامنا وامام الکیل والکال اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فرجنا نعمل صالحا إنا موقنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی معزز محترم اہل علم علماء کرام قراء اعظام ذی وقار قابل صد افتخار میرے معززین علاقہ حاضرین سامعین بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں سنن والیاں معززات باوقار با کردار با حیا با شرم با بھرم لائق صد احترام میری ماں بہنوں بیٹیوں سب تو پہلے مالک کائنات دی بارگاہ دے اندر دعا ہے درخواست ہے کہ اللہ وحدہ لا شریک سانو اس دنیا دے اندر بھی ہر قسم دے امتحان ازمائش تکالیف عذاب کلو محفوظ فرمائے اور دن کے آمد دے بھی میدان معاشر دے اندر بھی ہر قسم دی شرمندگی کلو ہر قسم دی شرمندگی کلو اللہ سونا اساں سارے انو محفوظ فرمائے دنیا تے بھی عزت والی ایمان والی سلامتی والی صحت والی زندگی نصیب فرمائے اور دن کے آمد دے بھی اللہ سونا پوری کائنات انسانیت دے اندر اساں سارے انو عزت آبرو اور رحمت و شفقت والی زندگی نصیب فرمائے. میرے دوستو میں نو جڑا وقت ملے ہے وہ 12:30 تک تے میرے کلوں اس وقت 3 منٹ رہ گئے 12 چی تے موضوع میں نو دیتا گیا جیلی کرنسی تے اصلی کرنسی فرق ہون میں تو انہوں نوٹاں چی فرق دسیں دیں ادھا گھنٹہ لگ جانا کہ خیال ہے میں جیلی کرنسی دساں یا اصلی کرنسی دساں یا کوئی اور شروع کر دسو چلو ٹھیک ہے پھر صبر کرنا نے تاکہ تو انہوں نوٹ کھرے میں سمجھا چھوڑا تو انہوں شک نہ رہ جائے. حضرات دنیا دے اندر جس دے پاس جتنا مال زیادہ ہوندہ ہے نا پیسہ زیادہ ہوندہ اتنی اس دی عزت زیادہ ہوندہ جس دے پاس مال کم ہوئے گا وہ دی زندگی اتنی اوکھی اور مشکل ہوندی ہے. یہ ہر بندہ جاندہ ہے کہ دنیا دے اندر ہر بندے نو مال دی ضرورت ہے مال ہوئے تے دی زندگی سوکھی ہے اگر مال نہ ہوئے جتنا مال تے دولت گھٹ دی جائے گی زندگی اوکھی ہوندی جائے گی. مثال دے طور تے ایک بندے دے کولو کوئی پیسہ نہیں تے اے بھوکا ہے کھانا کتھوں کھائے گا اے بیمار علاج کیسے کرے گا. تو دنیا دے سارے معاملات آسانی نال بندے دے اس دے چل دینے جتنی کرنسی تے دولت اس کو زیادہ ہو جتنا مال زیادہ ہوئے گا اتنا یہ بندہ خوشحال ہوئے گا جتنا مال گھٹ ہوئے گا اتنا بیچارہ کمزور زندگی گزارے گا. مالدار دی زندگی ٹھاٹھ والی ہے خوشحال دی زندگی بہترین زندگی ہے تے مزدور تے غریب تے نادار دی اس دی نسبت کم تر ہے. وڈا بندہ اپنی مرضی دی ہر شے لے کے کھا سکتا ہے ہر جگہ تے جا سکتا ہے ہر قسم دی آلہ سواری استعمال کر سکتا ہے مال جو تے جس بیچارے کل مال کو نہیں وہ سائیکل بھی کرایہ تے نہیں لے سکتا. تو دنیا دے اندر جس طریقے نال بندے کو مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہے بے این ہی میدان معاشر دے اندر اس اگلے جہان دے اندر بھی جس کو جتنا مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہوگا.
توجہ کرنا تساں آکھو بے پہلی واری مولوی ٹکرے ہے کہ جیڑا آکھدا ہے کہ دنیا تے بھی مالدار زیادہ خوش ہے تے دیں قیامت دی سب تو زیادہ وہ ٹھاٹھ باٹھ والا ہوگا جن دے کلو مال تے کرنسی زیادہ ہوئے گی۔ حضرات میں بالکل ٹھیک آکھ رہے ہیں، ہر ملک تے ہر علاقے دی کرنسی اپنی اپنی ہوندی۔ ساڑھے پاکستان دا روپیہ ہے، سعودی اچ ریال چلدا ہے، باقی عرب ریاستیں کناں درہم دینار چلدا ہے، کتھاں یورو چلدا ہے، کتھاں ڈالر چلدا ہے۔ ہر ایک علاقے دی اپنی کرنسی ہے۔ دن قیامت دے بھی مال ہوئے گا، جتنا مال زیادہ ہوئے گا اتنا زیادہ خوشحال ہوئے گا، لیکن مال دن قیامت دے کیڑا ہونا ہے؟ دن قیامت دے کرنسی جڑی ہے وہ اعمال صالحہ ہے۔ جس دے پاس اعمال صالحہ ہونگے جتنے زیادہ ہونگے اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دی کرنسی کیا ہے؟ اعمال صالحہ، جتنے زیادہ ہونگے اتنا زیادہ خوشحال ہوئے گا۔ حتیٰ کہ دن قیامت دے جس کلو کرنسی ہوئے گی نا پیاس لگے گی ہر بندے نو، تے کسے دے پاس پانی دا انتظام کوئی نہیں۔ حضرات دن قیامت دے حوض کوثر دا پانی بھی اس نو ملے گا جن دے کنو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ میدان معاشر دے اندر توجہ کرنا، کوئی سایہ نہیں ہوئے گا، دن سوے نیزے تے ہوئے گا، تپدی دھوپ ہوئے گی، زمین تانبے دی طرح ہوئے گی، کوئی چھاں نہیں، کوئی درخت نہیں۔ دن قیامت دے چھاں تے سایہ بھی اس نو ملے گا جس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ دن قیامت دے ایک جگہ ہے جس دا سایہ ہے، وہ اللہ دا عرش ہے۔ اللہ دے عرش تلے بھی سایہ تے چھاں اس نو ملے گی جن دے کلو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ جن دے کلو اعمال صالحہ دی کرنسی نہیں انہوں عرش دا سایہ مل سکدا۔ حضرات جتنی کرنسی زیادہ ہوئے گی نا اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دے میں بات سمجھا رہے ہیں، اصل بات دی طرف آنا تو انہوں جیلی تے اصلی کرنسی دسنی۔ حضرات دن قیامت دے میدان معاشر تے جنت دے درمیان جی میں ساڑھے اس علاقے دے اندر دو ضلعیں دے درمیان ٹول پلازہ ہوندہ۔ دو ضلعیں دے درمیان کی ہوندہ ہے؟ ٹول پلازہ۔ میدان معاشر تے جنت دے حدود اربع دے درمیان ایک ٹول پلازہ ہے جن دے نام پل سرات ہے۔ اس پل سرات تے بھی جن دے کلو کرنسی زیادہ ہوئے گی نا وہ بڑی بیسٹ طریقے نال، بڑی عزت نال، بڑے پروٹوکول نال وہ اپنا ٹول پلازہ کراس کر جائے گا۔ جن دے کلو کرنسی بہت زیادہ ہے، بڑا مال ہے، بڑا اعمال صالح ہے۔ اللہ دے رسول فرمایا ہو اس طریقے نال 500 سال دی مسافت ہے۔ کتنی؟ ٹول پلازہ کراس کرن دا حدود اربع کتنا ہے؟ 500 سال۔ لیکن اس کلو کرنسی اتنی ہے میدان معاشر دی اعمال صالح والی کہ اے آنکھ جھپکن تو بھی پہلے ٹول پلازہ کراس کر جائے گا۔ اس میں پروٹوکول اس واسطے ملتا پہ ہے کہ کلو اعمال صالحہ دی کرنسی بہت زیادہ ہے۔ دوسرا آئے گا یہ کلو بھی اعمال صالحہ دی کرنسی ہے لیکن پہلے والے جتنی نہیں۔ اللہ دے رسول نے فرمایا یہ بھی گزرے گا جس طریقے بجلی دی کڑک آندی ہے اتنی دیر دے اندر گزر جائے گا۔ تیسرا آئے گا اس دے پاس بھی اعمال صالحہ دی بہت زیادہ کرنسی ہے، اس نو بھی پروٹوکول ملے گا مگر پہلے دوں جتنا نہیں۔ یہ اس طریقے نال گزرے گا جیسے کہ تیز رفتار آندھی چل دی ہے، اتنی دیر دے اندر 500 میل دا سفر طے کر جائے گا، ٹول پلازہ کراس کر جائے گا۔
چوتھا بندہ آئے گا، میں نہیں کہہ رہے، اللہ دے رسول فرمایا اے بھی ٹول پلازا کراس کرے گا لیکن اے دے پاس پہلے ہیں جتنی کرنسی نہیں ہے، اے گزرے گا اس طریقے نال گزر جائے گا جیسے گھوڑ سوار گزردہ ہے، انہوں دوسرے دی نسبت گزر جلتی جائے گا لیکن پہلے ترین دی نسبت انہوں کچھ وقت لگ جائے گا۔ ایک اور آئے گا یہ دے پاس بھی کرنسی ہے، ٹول پلازا ادا کر سکتا ہے پر پہلے جتنا مالدار نہیں، ایک کیسے گزرے گا جیسے ایک آدمی دوڑ کے گزر جاندہ ہے، اس نو بھی دوڑ کے پل سرات دا ٹول پلازا گزر جائے گا لیکن اس نو کچھ وقت لگ جائے گا۔ پھر آئے گا ایک اور، اس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہے لیکن انہاں دی نسبت تھوڑی ہے، انہوں پروٹوکول اس حساب نال ملے گا، اے جائے گا صحیح لیکن پیدل چل کے جائے گا، پیدل چل کے جائے گا، گزر جائے گا ٹول پلازا ہے، دے پاس بیلنس ہے اعمال صالحہ دا۔ اور آئے گا یہ دے پاس انہاں دی نسبت کرنسی کم ہے، بیلنس کم ہے، ایک گزرے گا ایک گزرے گا لیکن گھسیٹ کے گزر جائے گا۔ ایک اور آئے گا یہ دے پاس بیلنس ہے ہی نہیں، توجہ کرنا، یہ دے پاس بیلنس نہیں ہے، انہوں ٹول پلازے تے کھڑے اتھوں دے نگران پکڑن گے جہنم دی جیل دے اندر سٹ دے، تو نجائز کراس پیا کرنا، تیرے پاس ایم ٹیگ بھی کوئی نہیں جنت دا، تیرے پاس اعمال صالحہ والی کرنسی بھی کوئی نہیں، دن قیامت دے جگہ جگہ تے جیویں دنیا تے ضرورت ہے مال دی کرنسی دی، دن قیامت بھی اسی طریقے نال جگہ جگہ تے کرنسی ہوگی، جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنی زیادہ اس نو پروٹوکول تے عزت ملے گی۔ قرآن مجید ہے، اللہ فرمانے جنت دے اندر، جنت دے ایک ٹاؤن سمجھ لو، اس دے اندر 4 کیٹاگریاں ہیں، کتنی کیٹاگریاں ہیں؟ اے تو فیصلہ آباد دے اندر ایک ٹاؤن کٹیا جاندہ ہے، ایک بالکل مین روڈ تے 2 کنال دا پلاٹ ہے، فرسٹ فلور تے، دوسرا پیچھے ہے وہی ٹاؤن لیکن اس دے اندر 1 کنال دا ہے، تیسرا ہے اس تو اور بیک دے اندر ہے، اس دے اندر 10 مرلے دا ہے، چوتھا ہے اسے ٹاؤن دے اندر ہے لیکن اس دے پاس قیمت گھٹ ہے، اے 5 مرلے دا ہے۔ تو سب تو زیادہ جس دے کول قیمت ہوگی نا کرنسی ہوگی اعمال صالحہ دی، انہوں جنت دے اندر سب تو فرسٹ کلاس دے اندر اللہ دے نبیوں نال پلاٹ ملے گا، مع النبیین، چونکہ کرنسی زیادہ اس واسطے فرسٹ فلور تے انبیاء کرام نال اس نو جگہ مل گئی۔ دوسرا آئے گا یہ دے پاس کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں دوسری کیٹاگری دے اندر اسے ٹاؤن جنت دے اندر پلاٹ ملے گا لیکن فرسٹ فلور دے نہیں، انبیاء اور نبیاں نال نہیں، صدیقین نال مل جائے۔ تیسرا آئے گا اعمال صالحہ تے ہے، کرنسی ہے پر پہلے دوں جتنی نہیں ہے انہاں تو گھٹ ہے، اس نو پلاٹ تے جنت ملے گا مگر تیسری کیٹاگری شہداء دے اندر پلاٹ ملے گا۔ چوتھا آئے گا کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں اینڈ دے اتے ٹاؤن اس نو بھی پلاٹ مل جائے گا۔ تو دن قیامت دے جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنا زیادہ عزت ہے۔ حضرات اگلی بات، دنیا دے اندر بھی جس طریقے نال اصلی نوٹ چلدا ہے، نقلی نوٹ چلدا، نقلی نوٹ 5000 دا بھی ہوئے تے 10 روپے دے مقابلے بھی ہوتی کوئی حیثیت ہے نہیں، جی میں دنیا تے اصلی کرنسی اصلی نوٹ چلدا ہے، دیں قیامت دے بھی کرنسی اصلی ہوئے گی تے اس نو کم آئے گی، اگر اصلی نہیں ہوئے گی جیلی کرنسیاں دے بکسے بھی بھر کے لائے کوئی کام ہے۔
حضرات تم بھی جاننا تے سارے دکاندار ہو اصلی نوٹ ہوئے تے او دی قدر ہے اصلی نہیں تے او دی کوئی قدر و قیمت نہیں ہے اصلی کیڑا ہوندہ ہے توجہ کرنا تیرے ملک دے اندر اصلی نوٹ او ہے جس تے تیرے ملک دے سٹیٹ بینک دی مہر ہے جس تے سٹیٹ بینک دی مہر نہیں او اصلی نوٹ اصلی کرنسی نہیں ہے اور اس دی کوئی حیثیت نہیں ایک آدمی دے پاس 5-5 ہزار دے بکسے ہون اگر اس دیتے مہر نہیں ہے سٹیٹ بینک دی تے حضرات اس دی کوئی حیثیت نہیں ہے اصلی 50 روپے دے مقابلے بھی یہ دی کوئی حیثیت نہیں دن قیامت دے بھی اسے طریقے نال اصلی کرنسی او ہوئے گی جس تے مہر محمد الرسول اللہ دی ہوئے گی جس عمل تے مہر مصطفیٰ دی نہیں ہوئے گی او نکلی ہوئے گا جیلی ہوئے گا تے جیلی کرنسی جی میں دنیا تے بیکار ہے انہیں جیلی کرنسی دن قیامت دے بھی بیکار ہوئے گا کوئی فائدہ نہیں ہوتا اور دنیا دے اندر بھی کرنسی جو ہوندی ہے نا چھوٹی بڑی ہوندی ہے 10 روپے دا نوٹ بھی ہے توجہ کر 50 دا نوٹ ہے 100 دا بھی ہے 500 دا بھی ہے 1000 دا بھی ہے اور سب تو بڑی کرنسی ساڑھے ملک دے اندر کتنی ہے بولو یار مسیح تے جمعے والے دیہاڑے تے نہیں آئے بیٹھے نا سب تو بڑی کرنسی کیڑی ہے 5000 دن قیامت دے بھی توجہ کر سب تو بڑی کرنسی دن قیامت دے نماز ہے توجہ کر سب تو بڑی کرنسی 5000 دا جیسے نوٹ ہے ان سمجھ لائے ایک نماز دن قیامت دے تیرے 5000 دا نوٹ ہے سب تو بڑی کرنسی ہے تیرے پاس اللہ دے رسول فرمایا ہے میں نہیں کہہ رہا اللہ دے رسول فرمایا ہے سب تو پہلے اللہ فرشتے نو فرمان گے او فرشتے اس دی نماز دیکھو سب تو پہلے اے میدان معاشر جڑایا کھلے اے دی کرنسی چیک کرو اللہ کتھو چیک کریے فرمایا پہلے دیکھو اس بندے دے پاس بڑی کرنسی 5-5 ہزار علیہ مثال دے رہے ہیں کتنے نوٹ نے انہا اول ما یحاسب العبد بے صلاتے ہی سب تو پہلے اللہ فرمان گے اے دے 5000 دے نوٹ چیک کرو اے دی بڑی کرنسی چیک کرو اے دی نماز چیک کرو ان صلاحت فقد افلح و انجح اگر اس دی 5-5 ہزار دی نوٹ مقدار وچ بھی پورے نے معیار وچ بھی پورے نے مقدار جتنی جس نو ضرورت ہے اے دی وہ پوری ہے یا جو مقدار وچ بھی اے دی پوری ہے اور معیار بھی دیکھو اصلی ہے یا نکلی ہے گل سمجھنا اے دی سب تو پہلے نماز دیکھو مقدار وچ پوری ہے معیار وچ پوری ہے فقد افلح و انجح اگر یہ کلو سب تو بھاری کرنسی نماز والی پوری ہے جتنی اس نو اسان دیتی ہے جتنی اس نو آنکھی ہے کہ میدان معاشر دے اندر اتنی تینو ضرورت ہے یہ ساری لے کے آیا ہے اگے دیکھو دی اصلی ہے یا نکلی ہے اگر اصلی ہے اللہ فرمائے گا جاؤ فقد افلح و انجح باقی یہ دے چھوٹی کرنسی ویکھن دی لوڑ کوئی نہیں ہن انو جنت بھی دے دیو ادھا ٹول پلازہ بھی ادا ہو گیا انو عرش دا سایہ بھی دے دیو حوض کوثر دا پانی بھی دے دیو اور اگر کرنسی پوری نہیں مقدار بھی گھٹ توجہ کرنا مقدار بھی گھٹ ان فسادت اور معیار بھی ہے تے صحیح 5000 علی کرنسی ہے توجہ کرنا اے نماز تے لئی ودے توجہ کرنا اے دے پاس نماز دے بکسے ہیں اللہ بھرے ودے نے بڑیاں نمازاں نے لیکن اللہ اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے ماشاءاللہ اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے تے ایمان نال دسو
دیں قیامت دے کھوٹے تے کھری کرنسی واسطے اللہ نے مہر کے دی رکھی ہے، کہ دی رکھی ہے، میں نہیں کہہ رہا، قرآن آخدہ ہے وَحَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ اللہ پاک فرماندہ ہے او فرشتے ہو اج لائے ہو نا دی نام اعمال دی کرنسی ذرا چیک کرو نا یہ اصلی ہے یا نکلی ہے، جویں اج تو دکان تے سودا لین وینا ہے تے دکاندار ویکھ دے کہ دے نوٹ اصلی ہے یا نکلی ہے نا ہے، اے جے اصلی ہے تے اے جیڑی شے منگدا ہے دے دیو نا ہے، تے جے نکلی ہے تے شرمندگی ہوئے گی، سودا نہیں ملے گا۔ پروردگار فرمانے نو میرے فرشتے ہو اج دا نام اعمال کھولو، سب تو پہلے ایدی وڈی کرنسی نماز علی ویکھو نا، ایدی نماز علی کرنسی وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ ایدی کرنسی ویکھو اصلی ہے یا نکلی ہے۔ اللہ جی اساں کیویں ویکھیے اج دے اصل تے نقل دی کسوٹی کیا ہے، اے کیویں پرکھیے جویں مولوی دی نماز اصلی کرنسی ہے، اے حضرت صاحب جڑی نماز لے کے آیا ہے، اے میدان معاشر دی اصلی کرنسی ہے، عمل صالح نہ ہے۔ اللہ کیویں ویکھیے اللہ پاک فرمانے وَجِيَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ میرے محمد الرسول اللہ دی نماز کھن کے آؤ نا، میرے محمد دی نماز ویکھو نا، وَالشُّهَدَاءِ تے گواہ بھی لے کے آؤ جنہ میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے، انہاں دی گواہی بھی لو نا کہ تساں کیویں میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے۔ او فرشتے ہو اس مولوی دی نماز، اس پیر دی نماز، اس حضرت دی نماز، اس چودھری دی نماز، اس گدی نشین دی نماز، اس مفتی اعظم دی نماز، اس حضرت شیخ دی نماز نو میرے محمد دی نماز نال ملا کے ویکھو تے ول پچھو گواہاں کولوں جو واقعی محمد دی نماز انہیں یا کوئی نہ ہے، جن دی نماز میرے محمد دی نماز نال رل ونجے تے گواہ دیون والے صحابہ بھی گواہی دے دیون کہ اساں انہیں محمد مصطفیٰ نو نماز پڑھنے ویکھے آئے، او اصلی کرنسی ہوئے گی تے جس دی نماز میرے محمد نال نہ ملے، او جن دی اتے صحابہ گواہی نہ دیون کہ اساں اس نماز نو اس طرح مصطفیٰ نو پڑھ دیا نہیں ویکھے آئے، او نماز جیلی ہے، او کرنسی جیلی ہے، او انو کم نہیں دین دی، جیلی کرنسی اللہ اج نہ عرش دا سایہ لے سکتا ہے، نہ حوض کوثر دا پانی مل سکتا ہے، نہ ٹول پلازہ پل سرات دا کراس کر سکتا ہے، نہ جنت وچ اپنا کوئی محل تے کوئی اپنا پلاٹ خرید کر سکتا ہے، کیونکہ دے کلوں کرنسی جیلی ہے، جن دے کلوں کرنسی اصلی ہوئے، جن دی نماز محمد نال ملے، او دے گواہ صحابہ بھی آکھن جو اساں انہیں مصطفیٰ نو نماز پڑھ دے ویکھے آئے، جن دی نماز محمدی ہوئے، گواہ صحابہ ہون جیڑا نماز پڑھتا آتا ہے انہیں مصطفیٰ نے پڑھی ہے۔ میں رفع یدین پیا کرے نا، میرے کلوں کوئی پوچھے جو توے کیوں کرے نا ہے، میں آنا ہے نماز محمدی ہے تے گواہ حضرت عبداللہ ابن عمر، میں نماز رفع یدین کیوں کیتا ہے؟ اس واسطے کہ نماز محمدی ہے، مہر محمد الرسول اللہ دیئے، گواہیاں دین والا مالک ابن حویرس جیڑا 9 ہجری نو مسلمان ہویا ہے، وہ آدھا ہے میں نبی نو بڑھاپے دے اندر زندگی دے آخری سال دے اندر وفات تو سال 1.5 سال پہلے میں مسلمان تھے، میں ویکھے سونے محمد الرسول اللہ نو
ہاں قضا سنا رسول اللہ دا رسول رکوع تو پہلے تے رکوع تو بعد رفع یدین پیا کریندا ہے میں نماز وچ سورۃ فاتحہ پڑھنا لوگ دن کیوں پڑھنا ہے میں آنا ہے نماز محمدی ہے اس تے مہر محمد الرسول اللہ دیئے گواہ کون ہے میں آکھے عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ آخدا ہے کہ میں اپنے کنہ نال سنے ہیں سونا محمد الرسول اللہ فرمانے نے لا صلاة الا بفاتحۃ الکتاب میں اونچی آمین آکھئے ملا آخدا ہے کیوں اونچی آخنا ہے میں آنا نماز محمدی ہے گواہ کون ہے میں آکھے وائل ابن حجر گواہیاں پہ دیندہ ہے میں تورک کیتا ہے جلسہ آخری قادے دے اندر میں تورک کیتا ہے میں اپنا سجا پیر کھبے در وچھا چھوڑے ہے تے اللہ دے پاک پیغمبر نے آخری اتحیات انہیں بیٹھے نے کہیں تینوں آکھے ہیں میں آکھے حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ نے گواہی پہ دیندہ ہے آتینوں بخاری مسلم بھی کھا دے وہاں یہ میں نماز جلسہ استراحت کیتا ہے کیوں کیتا ہے اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں لینا تے حضرت انس گواہے یہ کر میں انگلی دے تشہد دے انگلی تشہد وچ انگلی نو حرکت پیا دینا او مولوی کیوں تو پیا دینا وہابیہ اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں مصطفیٰ دا صحابی پیا دیندہ ہے یہ میں نماز دے اندر سینے تے ہاتھ بدی کھنا مولوی آخدہ کیوں بدھے نہیں میں آخنا میرے محمد الرسول اللہ دی نماز ہے تے گواہیاں صحابہ کھڑے دین دینے میرے گواہیاں دین والا حضرت ابو بکر موجود ہے گواہیاں دین والا عمر عثمان موجود ہے گواہیاں دین والے مہاجر انصار موجود نے اللہ دی قسم دے قیامت دے تیری نماز جیسی بھاری کرنسی بھی تدوں تیری اصلی بنے گی جدہ ایک ادا تے مہر محمد دی ہوئے گی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ طریقہ مصطفیٰ سنت رسول اللہ نعرہ تکبیر حقانیت مسلک اہل حدیث حضرت علامہ قاری سیف اللہ خالد ملتانی صاحب حضرات توجہ کر اللہ والے اللہ تو ان جزائے خیر دے اے مولویاں میں سٹیجاں تے نہ دیتے کرو اللہ تو ان جزائے خیر دے بڑی توڑی محبت ہے پیسہ اج کئی نو لوڑ کوئی نہیں ہر بندہ چاہیے پر یاد رکھو اہل حدیث دی سٹیج اہل حدیث عالم نو عالم بناؤ اے ویلاں میراسیاں تے سٹیاں جان سے اہل حدیث عالم نو عالم بناؤ ایندہ اگر کوئی آنکھیں بھی صحیح نہ تینوں یہ 1000 روپے دی ویل دے میں تو ہی دے ان وقت ساڑی سٹیج تو اتر جائے اہل حدیث دی سٹیج گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی حضرات توجہ کرنا اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ اس دن مہر ہوئے گی نماز محمدی ہی سب تو بھاری کرنسی دن قیامت دے نماز والی ہے اگر تیری نماز جیلی ہوئی جس تے مہر مصطفیٰ دن ہوئی تے اور اصلی نہیں ہوئے گی آج خیال کرنا 55 جیلی بروکروں کو لو تینوں کی دے جیلی کرنسی نہ دے دے آج جے تینوں کوئی آنکھیں نماز حنفی لے لے آنکھ نہیں حنفی نماز نہیں چاہی دی دن قیامت اصلی کرنسی ہے نماز محمدی ہے حنفی تے جعفری نماز بول حنفی تے جعفری نماز نہیں ہے خیال کرنا عمل سہل اصل کرنسی ہوئے گی جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی اللہ دی قسم موت دے ویلے پتہ چل جائے گا کہ مینوں ہائے مینوں تے جیلی بروکرہ مینوں دتی کیشا مینوں تا دھیانے بابیاں دی نماز ہے آج پتہ لگ گئی تھے بابیاں دی نہیں چل دی تھے تے مصطفیٰ دی چل دی اتھے مصطفیٰ دی چل دی اتھے جعفری حنفی شافی مالکی نہیں اتھے راج محمد الرسول اللہ دے جی میں تیرے اندر تیرے
میرے ملک دے اندر کوئی وزیر اعظم بھی دستخط کر دے نوٹ اصلی نہیں بندا، کوئی صدر بھی زرداری بھی دستخط کر دے نوٹ اصلی نہیں بندا، جب تک سٹیٹ بینک دی مہر نہ ہوئے وزیر اعظم دے دستخط بھی اصلی نہیں بنا سکدے۔ اللہ فرماندے سن لے تو دنیا دے ملان دے دستخط کرا لے، دنیا دے پیران دے فتوے لے لے، دنیا دے مجتہدان دے طریقے لے لے، رب ذوالجلال دی قسم جی میں تیرے بینک سٹیٹ بینک دی مہر تو بغیر او اصلی نوٹ نہیں بندا۔ میدان معاشر دے اندر جس عمل تے مہر محمد دی نہیں ہوئے گی تو پیران دی لوا کے آ جا، حنفی لوا کے آ جا، جعفری مالکی لوا کے آ جا، سارے جہان دیاں تائیدہ تصدیقاں کرا کے آ جا، اور جس تے مہر محمد دی نہیں ہوئے گی دن کے قیامت دے اس دی ٹکے جتنی ویلیو نہیں ہوئی۔ اہل حدیث تینوں آنکھ دے جیلی بروکران کلو بچ، اللہ دی قسم موت آندی پئی حتی اذا جاہدہم الموت، موت دا ویلا گئے، موت دے ویلے بندہ کدا پہ فقالا قال رب ارجعون، موت دا ویلا ہے توجہ کرنا، کوئی بابا نیڑے نہ پیر نیڑے نہ شاہ نیڑے نہ گدا نیڑے، اے ان موت دے ویلے ہی پروٹوکول اس نو ملنی جیندے کنو آمال صالح دی کرنسی ہے، جیندے کنو آمال صالح دی کرنسی نہیں، مرن ویلے ہی انو پروٹوکول نہیں ملنا ہے، انو فرشتے یضربون وجوہہم وادبارہم، فرشتے موت دے ویلی ماشاءاللہ ماشاءاللہ ساڑھے بلوچ آگے نے حضرات توجہ کر، موت دے ویلے اس نو عزت ملنی ہے جندے کنو آمال صالح دی کرنسی ہونی ہے، جندے کنو آمال صالح نہ ہوئے رب دا قرآن دا یضربون وجوہہم وادبارہم، فرشتے او دی کانڈ کٹیں دن منہ کٹیں دن تھپڑ کھڑے مریں دن آدھن اخرجو انفسکم میں اور بد نصیبہ ساری دنیا انہیں نکھٹو بن کے رہ گئے ہیں، تو آمال صالح دی کرنسی نہ کمائی، ہن اپنا جسم چو روح کٹ کے دے دے، آج ذلت پہ مل دیئے نو موت دے ویلے جو دے کنو آمال صالح دی کرنسی کوئی نہیں، تے جڑے آمال صالح دی کرنسی بابیاں جے لائے کے آئے موت دے ویلے پروٹوکول پہ مل دائے، اللہ دا قرآن اکھدا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ، اس کلو کرنسی اعمال صالح والی ہے، انو پروٹوکول پہ مل دائے، انو موت دے ویلے تھپڑ پہ مل دینے، انو موت دے ویلے مبارکاں پہ مل دینے، آو خوش قسمت چودھریاں میدان معاشر دے وڈیرے سردارا، تیرے کلو کرنسیاں بنیاں نے، اساں وفد دی شکل چاہ کے تینو لین آیا ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی، انہیں جلے موت دے ویلے سویکھے آئے جو اتھے تا اسے دی عزت ہے جندے کنو اصلی کرنسی ہے اعمال صالح والے جندے تے مہر محمد رسول اللہ دیئے، ان سنو رب دا قرآن ادا کالا رب ارجعون لعلی اعمل صالحا فیما
ما ترکتو او میرا اللہ اج مینوں میرے کولوں جیلی کرنسی ہے مولویاں بروکراں جیلی بروکراں مینوں دھوکا دیتا مینوں اصلی کرنسی بنا کے دیندے رہ گئے ہن موت دے ویلے مینوں پتہ لگا ہے عمل صالح اصلی کرنسی او ہوندی ہے جس تے مہر محمد دی ہوندی ہے لہذا مینوں واپس دنیا تے ونجن دے لعلی سنو علماء کو پوچھو لعلی عمل صالحا اللہ میں اصل عمل اوے کر کے آواں او کرنسی لے کے آواں جس تے مہر محمد دی ہوئے گی اللہ میری توبہ میں حنفی لے کے آیا نماز مینوں کیا پتا کہ حنفی نماز جیلی بروکرا مینوں دیتی ہے اصلی کرنسی تا نماز محمدی ہے مینوں اللہ واپس جاون دے میں وہابیاں دی مسجد جا کے انہیں نماز پڑھساں جڑے آدیان ساڈی ایک ایک نماز دی ادا تے مہر محمد رسول اللہ دی میدان معاشر اے موت دے ویلے اینو اصل کرنسی دی تمنا پیا کریندا ہے ہن میدان معاشر وچ آیا کھڑا ہے ویکھدا ہے جنہاں دے کولوں بھاریاں کرنسیاں اے اصلی کرنسی نماز محمدی ہے نا اے سب تو بھاری کرنسی سب تو بھارا نوٹ انہاں دے کولوں نماز والا ہے تے اصلی نماز لے کے ودن او تا عرش دی چھاں تلے ویندے پین انہاں نوں تا سڈ سڈ کے حوض کوثر دے پانی پلایا جا رہا ہے انہاں نوں تے عزت احترام دے نال فرشتے وفد دی شکل دے اندر جنت وچ لے کے جا رہے ہیں ہن روندا کھڑا میدان معاشر دے اندر آ تینوں قرآن سناواں آدا پروردگارا ولہو ترا اذ المجرمون ناکسو رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا پروردگارا اج اکھی نال میں ویکھی کھنا اج کننا نال میں سنی کھنا اج پروٹوکول اسے نو مل دے پین اج فرشتیاں دے کندھیاں تے چڑھ کے سواریاں کر کے آندا پیا ہے جیندے کولوں عمل صالح ہے جیندے کولوں اصلی کرنسی ہے جس تے مہر محمد رسول اللہ دی ہے وہ میرا پروردگارا ایک واری میری من چاہ میں تیری منت کرے نا کہ مینوں واپس بھیج میں بھی نماز محمدی لے کے آواں میں بھی عمل صالح لے کے آواں پر نہیں قیامت کوئی واپس نہیں آ سکدا ہے یہ لے اگاں جاندا ہے جہنم دے اندر اس لیے دخل ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی کنا نعمل او پروردگار میری من چاہ ایک واری مینوں جہنم وچوں کڈ چاہ میں بھی عمل صالح لے کے آواں میں بھی کرنسی اصلی گھن کے آواں میں بھی او نماز لے کے آواں جس تے مہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اینا ہے اللہ دی قسم دے قیامت دے یہ پچھتاندا ہے جداں ہر پاسوں بوئے بند نظر آنے ہن کے آکھدا ہے ذرا قرآن سونے آدا ربنا ارنا الذین اضلانا من الجن والانس نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین رب دا قرآن ہے اخدا اللہ او میرا اللہ ہن میں واپس ہی نہیں گھلیندا میرے کولوں کرنسی بھی کوئی نہیں اتنا تکار چا جڑے جیلی بروکر جنہ میں کرنسیاں دیتیاں نا اے تیرے اصلی کرنسی ہے اے جنہاں دی اساں بڑی عزت کریندے اسے انہاں دے قدماں وچ بیٹھنا ثواب سمجھیندے اسے انہاں نوں بڑے پروٹوکول دیندے اسے توجہ کر میں بات ختم کرنی ہے اللہ ایک تکار چا انہاں جیلی بروکراں نوں جڑے بڑے اسلے صوفی ہاں اساں اعتبار کیتے ایڈی
ایڈیاں داڑیاں ہیں ہاتھ تسبیحاں پھدی ودن اساں تاکہ بڑے کوئی نیک ہیں ہر ویلے نماز دی صبح دی پڑھ دین تے پہلا دن لا الہ بولو لا الہ الا اللہ تے عاشق رسول اللہ دے سٹین دے آنے تے جھنڈیاں ہی لیندے آن سار اللہ آج پتہ لگے تے نام مراد اتوں ہو ران وچوں ہو ران یہ تو جیلی بروکر ہاں یہ تو دھوکے باز ہاں اور میں نہیں آکھدا قرآن آکھدا پیا آدھا اللہ جنہوں مساں اتے بہین دے اسے تے انہاں دے پیریں چ بیٹھنا ثواب سمجھ دے اسے اج وکھا تو صحیح وہ جیلی بروکر وکھا تو صحیح سانو جڑے آدھیان غیر مقلد اہل حدیث وہابی ہے ایدی نماز کوئی نہیں نماز تے ساڈی ہے بابے دی قسمہ چیندے ہن آخدیاں نے تے انگریز دی پیداوار ہے اساں انہاں دیاں چٹیاں داڑیاں تے بھلے انہاں دیاں تسبیحاں تے بھلے انہاں دے گھنڈ ماٹیاں تے بھلے اللہ انہاں تے سانو دھوکا کیتا اے جیلی بروکر سانو ویزے دے سیندے ہن جویں اج کل کوئی جیلی بروکر آدھا ہو ایک واری او ایماندار میری داڑھی دے ویکھ میں حاجی صاحبہ مینوں ایک اتنے لاکھ دے چا میں تیرے بال نوں فرانس گلے کدے گلے سا فرانس دا ویزا لوا دینا تے جیلے پیسے بٹور لیندا نظری اس لئے بندہ کیا تھا ہائے ایک واری یہ میں نو حاجی ہتھیں آوے تا صحیح ایک واری میرے ہتھیں آوے تا صحیح میں اپنی زمین ویچی سمانیاں دے زیور ویچی ہر شے ویچی بعد وقت میں نو داڑی دا دھوکہ دے کے قسمہ چاہ چاہ کے تے میں نو آکس فرانس تیرے بال نو گلے سا میں ویچ بیٹھا کنال دو رقبہ بھی ویچی گائیں مجھیں ویچی انہیں پیسے دیتے ہون کنجور نظری نہیں پیان بندہ آخدہ نہ کہ ایک واری نظر آ جائے اے دیں قیامت دے آکھنگے اور نماز جیلی پڑھنے والوں سن لو دن قیامت دے تسی آپ آکھنا ہے اللہ اے جیلی پروگرام جنہ سانو اصلی نماز محمدی نہیں لین دیتی جنہ سانو جیلی نماز دیتی اللہ اور تے کچھ نہیں کر سکتے سن قرآن ربنا ارنا الذین اضلانا من الجن والانس او میرا اللہ ساڑی درخواست جنہ ساکوں دھوکھا دیتا ہے میری بولی سمجھیں دے پہ ہو او سمجھ آندی پہ نہیں او میں دیہات دا میں بھی گائیں مجھی ڈھور رکھے ہو عالم تو ساں اگے ہی سننتے ہون بھی سن سو ذرا میری گال سمجھ لاؤ میں آنا کہ نہیں جیلی بروکران دے ہتھے نہ چڑھ جاؤ آخدہ ربنا ارنا الذین اضلانا من الجن والانس اے پروردگار جنہ سانو دھوکھا چ رکھے آئے اے جیلی تے نکلی بروکر جڑے آدھیان ساڑھے تے اعتبار کر اساں تینوں اصلی کرنسی دین دے پہ آئے اللہ ایک واری وکھات صحیح او کی آکھنا ہے ان دل کی میں غصہ کٹ دا پہ ہے جویں آج تیرے نال کوئی بروکر دھوکھا کرے تے تو انہا ایک واری نظر تا آوے میں نو کمیں لطڑیندہ ویک انہوں چھلیندہ ویک دیکھ قیامت دیا دیکھلن مرید اوہ پروردگارا ساڑا قصور یوم تقلب وجوہم فی النار یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول ہائے وہ مر گئے سنو وہابیہ دیان وہ کملا جیلی بروکران در نوانے آتینو اصلی لے کے کرنسی دیویے اتانا اللہ و اتانا الرسول انہیں کارج میں سنا محمد کریں دے کیونکہ دیں قیامت اصلی کرنسی ہوئے یہ تھے آج اللہ قرآن جو نشانی دسیں دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ او بندیاں نشانی یاد رکھ لے اصلی کرنسی دی جیڑا عمل میرے محمد دے عمل نال مل ونجے او سونا عمل او اصلی کرنسی تے جن دے عمل میرے محمد نال نہ ملے او باویں وڈے تو وڈا کرن والا ہووے او اصلی ہو سکدا اللہ
ہن کے کرائیں بس اتنا تک کر چا جہنم تے آئی گئے ہیں آرے نا سنو مولوی بھی کھاتا سی جڑے آدھیانو پترا جا دکان تو نماز حنفی لے کے آئے اج بالنو پڑھینے آنا ہے تے جڑے قرآن پڑھنا نے مولوی مسیح تے جاتا جاؤنو آنکھیں وڈی نماز حنفی کلان دے جا کوئی آدھا یار تھوڑے پیسے نماز حنفی چھوٹی لئی آنا ہے اللہ آج 10 بھی کھاتا صحیح نہ ہے کہ کرنا چاہنا سن قرآن آرین اللہ زینے ازلانا من الجن والانس نجعلہما تحتا قدامنا لیکونا من الاسفلین اجسان سارے لوکاں دے سامنے انہاں نو پیراں تلے لتاڑ دے ویے انہاں نو چتھاڑ دے ویے انہاں مولویاں نو پیراں تلے لمحہ کر کے انہاں دی بے عزتی کرنا چاہنے آئے او کون ربنا انا اتانا سعادتنا وکبرانا اسا جدم یاد ایسے آدھیں بزرگوں سے یوں سنا گال سمجھ آندھی پہی نہیں اگا میں ڈھیر نہیں آخر سعادتنا اب بزرگ جڑے ہاں سانو آدن بزرگوں نے یوں فرمایا ہے بزرگ یوں کہتے ہیں تانا سعادتنا وکبرانا سانو وہاں بھی اخدان نماز حنفیے اے نماز محمدیے وہ آدن نانا دین مننے اکابروں نے یوں لکھا ہے مولوی جان دیں ہمارے اکابرین یوں فرماتے ہیں ہن آج کیا دیکھنا اللہ اسائنہ اکابران دی اے جڑی بزرگ سانو آدن جتھے جان دے ایسے ایسے بسترے چاہ کے مر گئی نہ کدی نہیں آکے رسول اللہ نے نہیں آکے بزرگوں سے یوں سنا ہے اکابرین یوں کہتے ہیں فلاں یوں کہتے ہیں اللہ ایک واری بکھاتا صحیح سانو اساں پیران تلے انہوں روند دے ویے آج انہوں ذلیل کریے جی میں انہوں سانو جیلی کرنسی دے کے ذلیل کیتا حضرات دیں قیامت دے یاد رکھ لو کوئی عمل جس تے مہر مصطفیٰ دی نہیں ہوگی اصلی آؤ صرف ایک حدیث سنا کہ میں تینوں بات نو کھرت واضح کر دیں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ علماء جدوں آ جان خطیب پھر پہلے خطیب نو کرسی تے چمبڑنا نہیں چاہیے یہ تو شکر ہے جو ساڑھے فیصلہ بات دے سٹیج سیکٹری بھلے مانے یقین جان پنڈی دے اندر ایک بندہ تقریر کھڑا کرے پچھو مولوی ڈھیر سارے بیٹھے او جوش ساڑھی طرح لگا کھڑا اس پچھو کھوری نال پیر لایا یہ نشانی اندھی ہے پہ مولوی جی بریک اے پیر کھوری تے لا دیتا یا پچھو تھوڑا جیا ہاتھ لا دیتا موٹے تے ہاتھ را کے چھوڑیا میں مولوی جی بریک لاؤ پر مولوی جوش کھڑا کتھوں بریک لا اس تھوڑا جیا ہور تھوڑا جیا چاند منٹ دے بعد تھوڑا جیا چولا ہور ہلایا ذرا تے پیر دی کھوری بھی ذرا زیادی لائی کہ بریک تے ہاتھ مار انہوں واتی کوئی نہ ہوتا اپنے جوش ہی ساڑھی طرح بیٹھا آخرکار سٹیج سیکٹری نو آیا غصہ تے جو اس دی سلوار نو چھکیا او لاشٹک پائی کھلا بھائی میں ایک تو سٹیج سیکٹری ساڑھا اچھا ہے دعا ہے کہ شکر ہے میں نالا پائی بیٹھا میں لاشٹا کی کو نہیں پائی تے میں کھلو کے بھی تقریر کو نہیں کرے کدا پیا تے اگلی گل سن گل ختم پیا کرے نا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت امیر معاویہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ یہ تیرے اندر رافضیت نہیں تے امیر معاویہ دے نا تے کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ دویں صحابی اللہ اللہ ایک نبی دا سالہ ہے دوہ نبی دا چاچے دا پتر ہے اے نبی دا پتریر تے سوتر ہے چاچے دا پتر ہے چاچا زاد ہے دویں کٹھے طواف بدے کریں دینے توجہ کرنا فتافا بالبیتی فاستلم معاویت الارکان الاربعہ
حضرت امیر معاویہ جدوں بھی طواف دا چکر کرن بیت اللہ دے ہر کونے نو بوسا دیں دے. توجہ کرنا, بیت اللہ دے چاروں کونے نو کی دیں دے نے, بوسا دیں دے نے. حضرت عبداللہ ابن عباس نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم یستلم الا الرکنین الیمانیین. معاویہ بھرا, اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے صرف 2 رکن یمانیہ دا بیت اللہ شریف دے 2 کونیاں دا استلام تے بوسا لیا, 4 دا لیا. حضرت امیر معاویہ دے جواب سنو. نبی دے عمل دے مقابلے چ صحابی دی رائے تے اجتہاد بھی عمل صالح بن سکدا. آکھ لگے عبداللہ لیس شیئن, توجہ کرنا, لیس شیئن فی البیت متروکن. عبداللہ خیال کر بیت اللہ سارا رب دا گھر ہے. لیس شیئن فی البیت متروکن, سجا کونا بھی بیت اللہ دا, کھبا کونا بھی بیت اللہ دا, شرقی کونا بھی بیت اللہ دا, غربی کونا بھی بیت اللہ دا. ایک کوٹھے دے 4 کونے نے, یار اس وچ فرق دی کیڑی گل ہے؟ او کونا بھی بیت اللہ دا, ایک کونا بھی بیت اللہ دا. میں کسے غیر دے کوٹھے نو تا نہیں چومیا نا, میں بیت اللہ دے کونے چومدا کھڑا نا. لیس شیئن فی البیت متروکا, بیت اللہ دی ہر کونا متبرک ہے, ہر کونے دا بوسا لیا جا سکتا ہے. حضرت عبداللہ ابن عباس نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. او معاویہ بھرا, تیرا اجتہاد, تیرا خیال بظاہر بڑا چنگا ہے, پر اللہ نو وہ عمل چنگا لگدا ہے جس تے مہر محمد رسول اللہ دیئے. اللہ دے پاک پیغمبر نے صرف 2 کونیاں دا بوسا لے آئے تے اللہ فرمانے جے تم اپنے اعمال نو اصلی بناونا چاہنا ہے تے وہ تو اسوہ حسنہ محمد رسول اللہ نو بنا. سنو فرجا معاویہ تو الیہی, اوہ آج حضرت معاویہ تے بھونکن والے ہو سن گنو, حضرت معاویہ تے تبرہ کرن والے ہو ذرا سن لو. رافضیاں دی تائید دے اندر حضرت معاویہ دے اندر عیب نکالن والے ہو سن گھنے. ادوں حدیث سنیے, اللہ دے قرآن دی آیت سنیے. فرجع معاویہ تو الیہی, حضرت امیر معاویہ فرمانے نو عباس دے پترا او عبداللہ گواہ ہو وانی, میں آج تو بعد توبہ پیا کرے نا, آج تو بعد بیت اللہ دے 4 کونیاں دا بوسا نہیں لینا, میں بھی 2 کونیاں دا بوسا لیسا. میں نو بھی پتا چل گیا ہے کہ عمل صالح وہ بندا ہے جس تے مہر محمد دی ہوندی, جس تے مہر مصطفیٰ دی نہیں وہ عمل صالح. اللہ دی قسم میرے پاس حدیثاں دے اسیاں بے مثالاں نے بہت ساریاں کہ صحابی دا عمل بھی اس وقت تک عمل صالح نہیں بندا جب تک مہر محمد دی نہ ہوئے. اللہ مینوں اور تینوں سبنوں دن قیامت دے لے کے ونجن والی تو اعمال صالح والی اصلی کرنسی لے کے ونجن دی توفیق دے. ہر او عمل کر جس تے مہر محمد الرسول اللہ دیئے, ہر او کردار اپنا جس تے مہر مصطفیٰ دیئے. ہر مولوی کل پوچھ, دیوبندی کل پوچھ, بریلوی کل پوچھ, حنفی چشتی قادری کل پوچھ, اہل حدیث وہابی کل پوچھ, ہر کل پوچھئے کر کہ میں نے او عمل دے جس تے مہر محمد الرسول اللہ دیئے. میں اس دنیا تو نقلی کرنسی لے کے جانو تیار ہے نہیں. ہاں اللہ سانو دہ قیامت دے ہر قسم دی شرمندگی کلو محفوظ فرمائے اور دنیا تے سنت مصطفیٰ دے راستے نو اپنان دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.